الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ حضرات گرامی، آج دی اے عظیم الشان کانفرنس سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عظیم عنوان تے انعقاد پذیر ہے، جس دے اندر میرے تو قبل خطیب پاکستان حضرت مولانا احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی بڑا ہی دل نشین خطاب فرما چکے نے۔ اسٹیج تے برادر مکرم حضرت مولانا محمد یاسین نقوی صاحب حافظہ اللہ تعالی تشریف فرما نے، اور بہت جلد انشاءاللہ تعالی استاذ المکرم فضیلت الشیخ سید محمد سبطین شاہ نقوی حافظہ اللہ تعالی دی آمد ہونے والی ہے۔ میں شروع اندر ہی دعا کرنا، اللہ پاک ساڈا اج اس مقام تے جمع ہونا ساڈے واسطے باعث اجر و ثواب بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے۔ حضرات، میں نبی علیہ السلام دی سنت دی اہمیت دے حوالے دے نال چند گزارشات عرض کرن دی کوشش کرانگا۔ سنت دی اہمیت دا اندازہ امام مالک رحمہ اللہ دے اس کول تو لگایا جا سکتا ہے۔ فرماندے نے السنت سفینۃ نوح من رکبها نجا ومن تخلف عنها غرق۔ فرماندے سنت دی مثال حضرت نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے، جو اس کشتی تے سوار ہو گیا وہ نجات پا گیا، اور جو حضرت نوح دی کشتی تے سوار نہیں ہویا اور تباہ ہو گیا، غرق ہو گیا، ہلاک ہو گیا۔ فرماندے یہی مثال سنت دی ہے، جس نے سنت دے نال محبت نہیں کیتی دونوں جہان اندر ناکام ہو گیا، اور جن نے سنت دے نال پیار کیتا او اللہ دی جنت دا حقدار بن گیا۔ ابو مسعود رحمہ اللہ فرماندے نے دین اسلام ایک ہار ہے۔ ہار کس چیز دے نال مزین ہوندا ہے؟ موتیاں دے نال۔
ماشاءاللہ استاد محترم تشریف لائے نے، ابھی تھوڑی ہی دیر بعد عالمانہ، فاضلانہ، خطیبانہ، ادیبانہ، محققانہ بیان شروع ہو جائے گا۔ دعا کرو اللہ پاک میرے استاد محترم دے علم، حلم، عمر، عمل دے اندر برکت عطا فرمائے، اور اللہ تا دیر مسلک اہل حدیث دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ فرمانا، بڑیاں قیمتی باتاں عرض کرنیاں چاہنا۔ فرماندے دین اسلام ایک ہار ہے، ہار مزین ہوندا ہے موتیاں دے نال۔ فرماندے اسلام ایک ہار ہے اور اس دے موتی جناب محمد دیاں سنتاں نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرماندے جس طرح ہار دے نالو موتی الگ کر لے جان تے اس نو ہار کوئی نہیں کہے گا بلکہ ایک دھاگا ہی باقی رہ جائے گا۔ فرماندے اسی طرح اگر دین اسلام دے اندروں محبوب دی یا سنتاں نو الگ کر لیا جائے اس نو اسلام کوئی نہیں کہے گا، کیونکہ اسلام نام ہی اللہ نے میرے محمد دیاں سنتاں دا رکھ چھڑے آئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سنت دی اہمیت دا اندازہ اس بات تو بھی لگایا جا سکتا ہے۔ ایک دن نا امام مالک رحمہ اللہ مسجد نبوی اندر تشریف فرمانے، ایک آنے والا آیا، آ کر کے کہنے لگا اے امام مالک، میں مدینے تو مکے دا سفر کرنا چاہنا اور میں عمرے دے ارادے دے نال یہ سفر کرنا چاہنا، تو آڈے کو لو مسئلہ پوچھن آیا میں احرام کتھو بننا؟ امام مالک رحمہ اللہ فرمانے لگے مدینہ منورہ تو باہر ایک مقام ہے جنہوں مقام ذوالحلیفہ کیا جاندہ ہے، جا اتو جا کر کے احرام بن۔ کہنے لگا اے امام مالک میرا ارادہ کچھ اور ہے۔ فرمانے لگے تیرا ارادہ کی ہے؟ کہنے لگا او مقام ذوالحلیفہ اور اوتے جڑی مسجد ہے او مسجد علی تے آ مدینہ منورہ اور مسجد نبوی میرا دل کردہ ہے میں احرام بننا تے مسجد نبوی اندر بننا، مدینہ پاک تو احرام بن کے جاواں۔ اور حضرات مدینہ پتہ کیڑا شہر ہے؟ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دا شہر ہے، مسجد میرے پیغمبر دی مسجد ہے۔ ساڑی جماعت دے بزرگ بابا جی سمسام رحمہ اللہ مکے گے، مدینے گے، بار بار گے، ایک واری نا مکے مدینے دی زیارت کر کے واپس پاکستان آندے نے تے بابا جی دا پاکستان دل نہیں لگدا، بڑے پیارے جملے کہندے نے اللہ سانو بھی بار بار مکے مدینے دی حاضری نصیب فرمائے۔ فرماندے نے اللہ دل نہیں لگدا پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جدو زیارتاں پاواں مدینے دیاں، اللہ مانن نو ہن جی کردہ، ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیاں۔ اگلا جملہ بابا جی بڑا پیارا کہندے نے، فرماندے نے اے سندل بزوری کس کم دا، اے سندل بزوری کس کم دا، پانی پیون والا زمزم دا، پانی پیواں زمزم دا، نالے کھاواں کھجوراں مدینے دیاں، اللہ مانن نو ہن
جی کردا ٹھنڈیاں ہواواں شہر مدینے دیاں۔ اور حضرات ایک بات یاد رکھے آجے، اس دور دے اندر کوئی بندہ کہندا ہے منو لاہور نال پیارے کیونکہ اتھے بابا جی علی حجویری دا مزارے، کوئی کہندا منو قصور نال پیارے اتھے بابا جی بلے شاہ دا مزارے، کوئی کہندا منو پاک پتن نال پیارے اتھے بابا فرید دا مزارے، کوئی کہندا منو سیون نال پیارے، کوئی کہندا منو حجویر نال پیارے، کوئی کہندا منو اجمیر نال پیارے، کوئی کہندا منو کوفے نال پیارے، کوئی کہندا منو بغداد نال پیارے، کوئی کہندا منو عراق نال پیارے۔ لیکن وحد اللہ دی زمین تے آل الحدیث مسلک کو مسلک کے جدوں بھی پیار دی بات کر دے نے، محبت دی بات کر دے نے، اے بات کہیں دے نے لوگوں سانو مکے نال پیارے، سانو مدینے نال پیارے، کیوں؟ مکے اندر بیت اللہ وے، مدینے اندر ساڈا سونا رسول اللہ ہے۔ مل کر کے بولیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کہنے لگا امام مالک میرا دل کردہ ہے میں مدینے دے اندر احرام بننا۔ امام مالک رحمہ اللہ نے فرمایا اللہ دے بندے فتنے دے کولو ڈر جا، فتنے اندر مبتلا نہ ہو۔ کہنے لگا امام مالک احرام بنن اندر کادا فتنہ ہے؟ امام مالک رحمہ اللہ فرماندے نے کیا تو قرآن نہیں پڑھیا؟ میرے رب کریم نے اعلان فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ فرمایا کیا تو قرآن نہیں پڑھے آؤ؟ ڈر جانا چاہیے اس بندے نو جڑا میرے پیارے حبیب جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دی مخالفت کردہ ہے، میرے پیغمبر دے طریقے دی مخالفت کردہ ہے، کتے اس بندے نو دنیا اندر فتنے اندر مبتلا نہ کر دیتا جائے اور کل قیامت والے دن انہوں عذاب علیم اندر مبتلا نہ کر دیتا جائے۔ فرماندے اس بات اندر شک کوئی نہیں، شان مسجد نبوی دی بڑی آلہ، عظمت مسجد نبوی دی بڑی آلہ، مقام مسجد نبوی دا بڑا آلہ، مسجد نبوی دی شان کی ہے۔ میرے پیغمبر فرماندے نے لوگو جڑا بندہ میری مسجد دی اندر ایک نماز پڑھے گا اللہ 1000 نماز دا ثواب عطا کر دیں گے، جڑا جماعت دے نال ایک نماز پڑھے گا اللہ انہوں 27,000 نمازاں دا ثواب عطا کر دیں گے۔ مسجد نبوی دی شان بڑی آلہ، جن دی پہلی اینٹ میرے پیغمبر نے آپ رکھی، دوسری اینٹ میرے پیغمبر دے ابو بکر رکھ دینے، تیسری اینٹ میرے پیغمبر دے عمر بن خطاب نے رکھی ہے۔ فرماندے نے مسجد نبوی دی شان بڑی آلہ، لیکن احرام بنن دا ثواب اللہ پاک نے اس مقام تے رکھی ہے جس مقام تے میرے پیغمبر نے احرام بنیا۔ تیری مرضی ہے میں مسجد نبوی اندر احرام بننا، سن لے امام مالک دا فتویٰ کی ہے، ثواب اپنی مرضی اندر نہیں، ثواب اللہ نے رکھے آئے تے محمد کریم دی سنت اندر رکھ چھڑے آئے صلی اللہ علیہ وسلم۔ میرے رب کریم نے اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینہ۔
دین مکمل ہو چکے ہے دین میرے پیغمبر دیاں سنتاں دا نام ہے اپنی مرضی دا نام دین نہیں اپنی مرضی دے مطابق کیتے ہوئے عمل دا نام نہیں حضرات گرامی میں جڑا پیغام دینا چاہنا عمل کتنا مرضی خوبصورت کیوں نہ ہوئے کرنے والا کوئی بڑے تو بڑا آدمی کیوں نہ ہوئے کرن والے اندی تعداد جتنی مرضی زیادہ کیوں نہ ہوئے جس عمل تے میرے پیغمبر دی سنت دی مہر نہیں ہے اللہ دی قسم اللہ دے ہاں وہ عمل قابل قبول ہی نہیں ہے میرے پاک پیغمبر جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اپنی مسجد نبوی اندر آن والا آیا آ کر کے میرے پیغمبر دی محفل پاک دے اندر آیا سلام مرض کر دینا آن تو پہلے انہیں میرے پیغمبر دی مسجد دے اندر نماز پڑھی ہے نماز پڑھ کر کے آیا میرے پیغمبر فرمان دے ارجی فصلی فإنک لم تصلی جا کر کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی حضرات گرامی نے میرے پیغمبر دا آرڈر سنیا اٹھے آتے اٹھ کر کے پھر جا کر کے نماز پڑھ دینا حضور دی محفل پاک اندر آیا پھر سلام عرض کیتا بیٹھ گیا میرے پیغمبر فرمان دینے ارجی فصلی فإنک لم تصلی جا کر کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی یہ جا کر کے دوبارہ نماز پڑھ دے پھر میرے پیغمبر دی محفل پاک اندر آیا بیٹھا نال میرے محبوب نو سلام عرض کر دے میرے پیغمبر فرمان دینے ارجی فصلی فإنک لم تصلی جا کر کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی حضرات گرامی جدو تیسری مرتبہ میرے پیغمبر بیج دینے اے میرے پیغمبر نو عرض کرنے لگا محبوب جی میرے کل اس تو زیادہ سونی نماز نہیں پڑھی جان دی اس تو زیادہ بہتر نماز میں نہیں پڑھ سکتا اگر تسی چاہتے جے میں اونج نماز پڑھا جی میں تو اڈی چاہتے محبوب جی میں نماز سکھلا دیجئے حضرات گرامی میرے پیغمبر نے فرمایا تیری نماز دی اندر ایک کمی ہے حضرات گرامی کا دی کمی اعتدال دی کمی ہے نماز تیز تیز پڑھی جا رہی ہے میرے پیغمبر فرمان دے جدو بھی نماز واسطے آئے قیام کر تطمئن قائما اتنا لمبا قیام کر کہ تو اپنے قیام تے مطمئن ہو جائے حضرات گرامی میرے پیغمبر فرمان دے پھر رکوع کر اتنا لمبا رکوع کر حتی تطمئن راکیا تو اپنے رکوع تے مطمئن ہو جائے پھر میرے پیغمبر فرمان دے سجدہ کر اتنا لمبا سجدہ کر حتی تطمئن ساجدا تو اپنے سجدے تے مطمئن ہو جائے حضرات گرامی میں جڑا پیغام دینا چاہنا ان دی نماز دے اندر صرف ایک کمی ہے کیڑی کمی ہے ایک سنت نہیں ہے ان دی نماز دے اندر ان سنت اعتدال کہندے نے ان دی نماز دے اندر اعتدال نہیں جن دی نماز دے اندر ایک سنت نہیں ان دی نماز ہی نہیں ہے میں تو اڈے کلو سوال کرنا چاہنا جن دی نماز اندر رفع دین والی سنت نہیں ان دی نماز کی میں ہوئے گی جن دی نماز دی اندر سینے تے ہاتھ بنن والی سنت نہیں ان دی نماز کی میں ہوئے گی جن دی نماز دی اندر فاتحہ پڑھن والی سنت نہیں ان دی نماز کی میں ہوئے گی جن دی نماز دی اندر اونچی آمین کہن والی سنت نہیں ان دی نماز کی میں ہوئے گی جن دی نماز دی اندر جلسہ استراحت نہیں ان دی نماز کی میں ہوئے گی جن دی نماز دی اندر پاؤں نل پاؤں ملان والی سنت نہیں ہے ان دی نماز کی میں ہوئے گی جن دی نماز دی اندر رفع سبابہ والی سنت نہیں ہے ان دی نماز کی میں ہوئے گی جن دی نماز دی اندر تورک والی سنت نہیں ہے ان دی نماز کی میں ہوئے گی ادھر ایک سنت نہیں مسجد نبوی اندر
पढ़ी जाने वाली नमाज नमाज नहीं। साड़ियाँ नमाजा दे अंदर कितनी सुन्नत दी कमी है। हज़रात गिरामी हर बंदा गौर करे। मेरे पैगंबर ने फरमाया इंज नमाज पढ़ जिवें मैं पढ़न दा हुक्म दिता। इन 3 वारी पढ़ी। हज़रात गिरामी नमाज नमाज नहीं। आओ मैं बात इख्तिसार दे नाल आगे चलावां। हज़रत हुज़ैफा बिन यमान रज़ी अल्लाह तआला अन्हु ने एक बंदे नूं देखे आओ तेज तेज नमाज पिया पढ़दा है। हज़रत हुज़ैफा फरमाने लगे अल्लाह दे बंदे कितनी देर तो इस तरह की नमाज पढ़ रहे हैं। कहने लगा मुंज़ु 40 सना मैनू 40 साल दे करीब हो चुके ने मैं इंज दी नमाज पढ़ रहा हूँ। हज़रत हुज़ैफा फरमांदे ने अल्लाह दे बंदे अगर इसी नमाज ते तेनू मौत आ जाती तेरी मौत दीन इस्लाम ते नहीं सी होनी, क्योंकि तू इस्लाम ले आने दे बावजूद भी नमाज मेरे पैगंबर दे तरीके दे मुताबिक नहीं पढ़दा। हज़रात गिरामी मसला समझान लगा, तवज्जो करे आजे। इधर उन्हें 3 मरतबा नमाज पढ़ी है, नमाज नमाज नहीं है। इधर जनाब 40 साल दिया नमाजा नहीं ने, क्यों? मेरे पैगंबर दे तरीके दे मुताबिक नहीं। दूसरी तरफ सुन्नत दा मुल पैन लगा। मेरे पैगंबर फरमांदे मन तवज़्ज़ा कमा उमीरा व सल्ला कमा उमीरा गुफ़िर लहू मा तक़द्दम मिन ज़ंबी। मेरे पैगंबर फरमांदे जड़ा एक वुज़ू इंज करे जिवें मैं वुज़ू कीता है, जड़ा एक नमाज इंज पढ़े जिवें मैं नमाज पढ़ी। हज़रात फिर तवज्जो करे आजे। उधर 3 मरतबा पढ़ी नमाज नमाज नहीं, 40 साल दिया नमाजा नहीं ने। इधर 1 मरतबा पढ़ी नमाज दा मुल पैन लगा। सुन्नत नाल पढ़ी हुई नमाज दा मुल पैन लगा। फरमाया जिन्ने एक नमाज मेरी सुन्नत मेरे तरीके दे मुताबिक पढ़ लई अल्लाह उन्हें सुन्नत दी बरकत दे नाल इनाम की अता करनगे। फरमाया गुफ़िर लहू मा तक़द्दम मिन ज़ंबी। जिन्ने मेरी सुन्नत दे मुताबिक एक नमाज अदा की थी अल्लाह उनकी जिंदगी दे पिछले सारे गुनाहां नूं माफ फरमा देणगे। हज़रात उधर 3 नमाजा नहीं, 40 साल दिया नमाजा नहीं। इधर एक नमाज दा मुल पै गया। ये मुल नमाज दा नहीं है बल्कि मुल पे आए मेरे मुहम्मद दी सुन्नत दा मुल पे है। अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। हज़रात गिरामी आखिरी हदीस आखिरी बात तवज्जो दे नाल समात फरमांदे जाना। एक दिन मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हज़रत अब्दुल्ला बिन अमर बिन आस इन्हां दी शादी हो जाती है। इन्हां दे वालिद मोहतरम हज़रत अमर बिन आस ये भी मेरे पैगंबर दे सहाबी ने। बाप और बेटा दोनों मेरे पैगंबर दे अजीम सहाबी ने। और इन्हां दी उम्र दे अंदर बड़ा ही एक लतीफ नुक्ता है। बाप और बेटे दी उम्र दे अंदर सिर्फ 13 साल दा फर्क है। हज़रत अमर बिन आस रज़ी अल्लाह तआला अन्हु अपने बेटे दी शादी तो बाद अपनी बहू दे कोलों सवाल करदे ने बतला तू अब्दुल्ला नू किवें दा पाया। बहू कहन लगी अब्दुल्ला बड़े अजीम इंसान ने, यसूमुन नहार व यकूमुल लैल। सारा दिन रोजा रखदे ने, सारी रात क़याम करदे ने। इज्जत वाली सी, गैरत वाली सी, शर्म वाली सी, हया वाली सी। जड़ा मसला समझाना चाहती सी दबे अंदाज दे अंदर, दबे लफ्ज़ां दे अंदर बड़े अच्छे अंदाज दे नाल हज़रत अमर बिन आस नू समझा दिता। अमर बिन आस मेरे पैगंबर दे कोल आंदे ने, आ करके मेरे पैगंबर नू अर्ज़ करदे ने महबूब जी मैं अपने बेटे अब्दुल्ला दी शादी कीती है। आज मैं अपनी बहू दे कोलों सवाल कीता बतला तू अब्दुल्ला नू किवें दा पाया है। उन्हें आख्या बड़ा अच्छा आदमी है,
ہے یصوم النہار و یقوم اللیل، سارا دن روزہ رکھ دے ساری رات قیام کر دے۔ میرے پیغمبر فرماندے نے عبداللہ نو بلایا جائے، عبداللہ نو بلایا گیا، فرمایا عبداللہ میں کی سنے ہے سارا دن روزہ رکھنا ہے ساری رات قیام کرنا ہے، اپنی بیوی دے حقوق دا خیال نہیں کردا۔ جی جی محبوب جی جوانی ہے، جوانی اندر روزیاں دا علیحدہ ایک مزہ ہے، جوانی اندر رات دے قیام دا علیحدہ ایک مزہ ہے محبوب جی، جوانی دے اندر اللہ دیاں عبادتاں کرن دی تسی بڑی فضیلت بیان کیتی ہے۔ میرے پیغمبر فرماندے عبداللہ انج نہ کریا کر، لا سام من سام الدہر، اس بندے دا روزہ روزہ ہی نہیں ہے جن نے روزانہ روزہ رکھے آؤ، جن نے ہمیشہ روزہ رکھے آؤ، جن نے ساری زندگی روزہ رکھے آؤ، جان دے جے روزے دا ثواب کیے۔ میرے پیغمبر فرماندے نے جن نے ایک نفلی روزہ رکھے آؤ اللہ 70 سال دی مسافت جتنا جہنم تو دور کر دین دینے جنت دے قریب کر دین دینے، لیکن میرے پیغمبر دی سنت دے مطابق رکھنا ہے، اگر سنت دے مطابق نہیں فرمایا لا سام من سام الدہر، ان دا روزہ روزہ ہی نہیں جن نے ساری زندگی رکھے آؤ، ادھر روزانہ دے رکھے ہوئے روزے روزے نہیں نہیں، ساری زندگی دے روزے روزے نہیں نہیں، ادھر جناب مل پہن لگاؤ میرے پیغمبر دی سنت داؤ۔ فرمایا عبداللہ روز روزے نہ رکھے یا کر، انج کرے یا کر چند دی 13 تاریخ نو روزہ رکھ لیا کر، چند دی 14 تاریخ نو روزہ رکھ لیا کر، چند دی 15 تاریخ نو روزہ رکھ لیا کر، ہر مہینے 3 روزے رکھ لیا کر۔ عبداللہ اندہ نتیجہ کی نکلے گا جدو تو ساری زندگی ہر مہینے 3 روزے رکھیں گا، سنت دا مل پہن لگا، ادھر ساری زندگی دے روزے روزے نہیں نے، ادھر 3 روزیاں دا مل پہن لگا۔ فرمایا عبداللہ ایک مہینے دے اندر 3 روزے رکھ لیا کر، محبوب جی کی ملے گا؟ فرمایا ہر مہینے 3 روزے رکھیں گا اللہ تینوں ساری زندگی دے روزیاں دا ثواب عطا کر دین گے۔ حضرات ادھر ساری زندگی دے روزے روزے نہیں، ادھر 3 روزیاں دا ثواب ساری زندگی دے روزیاں دا ثواب ہے۔ معلوم ہویا ثواب روزے اندر نہیں ہے، ثواب اللہ نے رکھے تے محمد کریم دی سنت اندر رکھے ہے۔ اللہ سانو صحیح معنی اندر حضور دی ایک ایک سنت دے نال سچی محبت نصیب فرمائے، اسی محبت اللہ زندہ رکھے، اسی تے ہی اللہ موت نصیب فرمائے۔